علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے صحابی سیدنا جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے این کر کے میدان احد دے اندر میرے ابا جان بابا جی عبداللہ میرے پیغمبر صلوات و سلام دے صحابی فرما دے میرے ابو جان حضرت عبداللہ جامع شہادت نے چکنوش کر جان دینے این شہداء دے لاشے پہ میں چلدا اپنے ابو جان دا لاشا تلاش کر دیا اپنے ابو جان دی لاش سے پہنچیا نہ لاشا ویکھیا چہرے تو کپڑا کھٹایا ابو جان دا مکھڑا ویکھ کے میری اکھاں ڈل پیاں اج اکھاں دے دروں آنسواں دیاں لڑیاں لگیاں میں زارو کے تار رون لگ گیا این میرے کولے اپنے ابو جان دے لاشے تے کھڑا نہ ہویا گیا جلدی نہ اپنے ابو جان دے چہرے تے کپڑا کیتا میں واپس آ گیا ماں دل بے چین دل بے جناب دل بے چین بے قرار میں دوڑ کر کے پھر اپنے ابو جان دے لاشے تے پہنچے ماں چہرے تو کپڑا کھٹایا مکھڑا تکیاں تے پھر اکھاں ڈل پیاں رون لگ جانا ماں بار بار میں اپنے ابو جان دے لاشے تے جانا ماں رونا ماں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی کہندے نے او جابر انجنا کر کتے نبی پاک تیرا امداد ویکھ کے تے ناراض نہ ہو جان نبی پاک تیرا امداد ویکھ کے تیرے نال غصے نہ ہو جان میرے پیغمبر سارا منظر ویندے پہلے اے جوڑے چک کھڈیاں دے عباسیہ اللہ دی قسم چند منٹ اپنے دل نوں میری زبان دی نوک نال جوڑنا میں تیرے سامنے رشتے دی قدر رکھ کے جانا چاہنا تیرے سامنے رشتے دے احترام رکھ کے جانا چاہنا نبی پاک نے اپنے صحابی دیاں بے چینیاں تے بے قراریاں ویکھیاں میرے پیغمبر نے غدر تے جابر نو کول بلا لیا آپ فرماندے نے جابر کیوں روندا پیا اے تو رو پویں نہ رو جنی دیر تک تیرے ابو دا لاشا پیا اے انی دیر تک آسماناں تو فرشتیاں نے آ کے تیرے ابے دے لاشے تے اپنے پراں دا سایہ کیتا ہوئے حضرت جابر دیاں سچکیاں بج گیاں تے رو کر کے کہندے نے محبوبہ رومانا تے کی کراں ایک دن میرے ابو جان جامع شہادت نوش کر گئے نے انو جدائیاں دے کر کے چلے گئے نے تے دوسرا سونیا میرے ابو جان دے سر تے کردہ بڑا سی تے تیسرا سونیا میرے کار جندر میریاں 9 بہناں موجود نے تے میں 9 بہناں دا کلا کلا بھائیاں اللہ اللہ سونیا رومانا تے کی کراں کال میرے ابو جان جدوں میدان مقتل اندر جان لگے نام فرماندے نے بیٹا جابر ہو سکتا ہے میں میدان احد اندر جامع شہادت نوش کر جاواں بیٹا اگر میں شہید ہو جاواں میری شہادت دے بعد اپنیاں بہناں دا خیال رکھنا ویکھی کتے میری شہادت دے بعد تیریاں بہناں روندیاں نہ رہ جان ویکھی جابر کتے میری شہادت دے بعد تیریاں بہناں پریشان نہ ہو جان سونیا روندا تے سواب تے پیاں او جوڑے چک دے اللہ دی قسم اس گل نوں نوجوان ہی سمجھ سکدے جدا باپ ٹر جائے تے گھر بہناں دل بھریا ہوئے تے 9 بہناں دا کلا بھائی کفیل ہوئے دل تے کی گزردیاں نے پھر جان دیو نا باپ والا دلاسا کون دے سکدے باپ والیاں تسلیاں کون دے سکدے باپ والے سہارے کون بن سکدے اے باپ اللہ ورگے پیار دلا سے لبتے نہیں اور جان جد باپ تے مڑ کے لب دے نہیں باپ ورگے پیار دلا سے لب دے نہیں اور جان جد باپ تے مڑ کے لب دے نہیں باپ مرے تے سارے غوصلے ٹھہ جاندے تیاں پتر وچ مصیبت نہ پہ جاندے لوگ پرائے کدی بھی نیڑے لگ دے نہیں اور جان جد باپ تے مڑ کے
لب دینی اڈ تیرے گھر دے اندر اے بزرگ ہستیاں موجود نے انہاں دی قدر نہیں کردا کچھ جنہاں دے سہارے چھن گئے نے دیواراں نال لگ کے روندے نظر آندے نے نہ دکھایا کر اپنے ماپیاں دا دل اللہ دی قسمیں قدر کریا کر باپ والے رشتے دار تینوں نہیں پتا اے تیرا او باپ ہے جس باپ نے تیری ہر خوشی بھی پوری کیتی آپ بھوکیاں رہ کے تینوں کھلاندا رہیا آپ ٹوٹیاں جتیاں پا کے تینوں نویں بوٹ پواندا رہیا آپ پھٹے کپڑے پا کے تینوں نویں جوڑے پواندا رہیا اور میں تے ویکھیے جوڑے چک دیا باسیا ایسے بھی والدین نے اپنے بیٹے نو اینے کر کے باپ دکان اندر لے کے گئے دکاندار نو کہندے تیرے کول جڑی سونی جی جتی تے بوٹ نے نکال کر کے دینا انہیں نکال کر کے دیتے اپنے بیٹے دے پیر جمدر جتی پا کے کہندہ بیٹا ذرا چل کے وکھاتے سی اینڈ پتر چلیے اللہ اللہ تے باپ نو بیٹے دے پیرام دے اندر جتی سونی لگی ہے اینڈ سینے لگا لیے تے متھا چم کے کہندہ غائے میں صدقے جاواں میرا پتر جتیاں پا کے نوابی لگ دا پہ آئے اللہ اکبر اللہ اینڈ دکان تے لے کے گئے کپڑے لے کے جناب جسم دن لگا کے چیک کر دا پہ آئے میرے بیٹے دے جسم تے کڑے کپڑے سونے لگ دینے اور جس باپ نے بار بار دکانوں دے اندر جا کے تیرے پیروں دے اندر جتیاں پوا کے چیک کیتا میرے بیٹے دے پیراں تے جُتی جچ دیے کہ نہیں میرے بیٹے دے جسم تے کپڑے ساڑ دے کہ نہیں میں تیرے کول پوچھنا چاہنا پوری زندگی دے اندر کدی ایک واری وینج کیتی اپنے باپ نو بازار دے اندر لے آ کر کے اج تو جوان ہے تیرا باپ بوڑھا ہے اینو بازار دے اندر جا کے ایدے پیراں دے اندر جُتی پوا کے کدی پوچھئے ابو جان تانوں جُتی جچی ہے کہ نہیں تانوں جُتی سجی ہے کہ نہیں ہائے گائے انج دیاں نیکیاں کرنا تے دور دی گلے آج باپ دیاں ٹوٹیاں جتیاں تو نفرت کرنے آج باپ دے پھٹے کپڑیاں تو نفرت کرنے تینوں نہیں پتا تیرا باپ کدوں دیاں ٹوٹیاں جتیاں پان لگے تینوں نہیں پتا تیرا باپ کدوں دے پھٹے کپڑے پان لگے اور جدوں اللہ دی قسمیں دے کولے سارا کچھ موجود سی ایک کہندا سی جڑا لقمہ میرے پیٹ جمدر گئے اے بھی میرے بیٹے دے پیٹ جمدر جانا چاہی دے آج تین رشتیاں دے ساس مک گیا آج بیوی دے پیچھے لگ کے باپ تو نفرت کرنے اللہ نانے جنہ کریا کر قرآن دا فیصلہ سن لے اللہ فرمان دینے وَقَضَا رَبُّكَ لَا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ فرمایا تواڈے رب دا فیصلے والدین دے نال اچھا سلوک کرنے انہاں دونوں غستیاں دے روئی ما یبلغنا عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما فرمایا انہاں دونوں غستیاں دے رو ابو جان مل جان یا امی جان مل جان یا ایک مل جائے یا دونوں مل جان فرمایا فلا تقل لہما اف ولا تنہرہما انہاں اف تک نہیں کہنا وقل لہما قولا کریما انہاں عزت نال بلانا تکریم نال بلانا باپ دور نہ نکل جائے اگر میرا موضوع عظمت والدین ہوندا تے میں بیان کردا لیکن میں جڑی گل سمجھانا چاہنا حضرت جابر رضی اللہ تعالیٰ کو کہندے نے سونیا جاندی واری میرے ابو جان مینوں کہہ کے گئے نے اے پتر جابر میری شہادت دے بعد اپنیاں بہناں دا خیال رکھنا پھر حضرت جابر نے انہاں رشتیاں نوں کیویں نبھا کر کے وکھائے میرے پیغمبر دے صحابی نے اپنے ابو جان دی جامع شہادت دے بعد ایک وڈیری عمر دی عورت نال شادی کر لی
میرے پیغمبر نو پتا چلے آپ فرماتے نے جابر کسے جوان کواری لڑکی نے شادی کیوں نہیں کی تھی؟ حضرت جابر دیاں کھنڈل پیاں تے رو کر کے کہندے نے میں اس جوان نال مخاطب ہاں جس جوان دے دروازے تو پھیڑا روندیاں ٹر جاندیاں نے، میں اس جوان نال مخاطب ہاں جڑا جوان کہندا بھیڑے جی اپنا حق کے وراثت لے کے جانا تے اج تو بعد میرے دروازے تے نہ آئی، میں اس جوان نال مخاطبہ جس جوان دی زندگی جندر اپنیاں بہناں واسطے پیار دا ہاتھ بھی کوئی نہیں، وہ دن مخاطب ہونا چاہنا ماں میرے پیغمبر دے صحابی کہندے نے سونیا میرے گھر جندر میریاں کچھ چھوٹیاں چھوٹیاں بہناں، میرے گھر جندر میریاں کچھ جوان بہناں، سونیا اگر میں جوان لڑکی نال شادی کر لیندا تے میریاں بہناں دا خیال کون رکھدا، میریاں بہناں نو سنبھالدا کون ہے، میریاں بہناں دی تربیت کون کردا؟ آپ فرماتے نے جابر تو جوان لڑکی نال شادی نہیں کیتی، وڈیری عمر دی عورت نال شادی کیتی، اپنی بہناں دی خاطر تو بڑا چنگا کم کیتا ہی۔ ہاں جی رشتہ نبھایا کہ نہیں؟ رشتہ نبھا کے وکھایا کہ نہیں؟ اللہ ایتھے تے باپ نہ اکھاں میچ دے ہلے تک چار پائی گھر دے اندر پئی ہوندی بھیڑاں واسطے رخصتی دا ٹائم آ جاندا ہے، باپ والدین دنیا تو ٹر جان بھیڑاں واسطے بھرا دے گھر دا پانی حرام ہو جاندا ہے۔ اللہ حافظ آباد دے اندر 2-3 مہینے پہلے واقعہ پیش آیا۔